السلام علیکم، میں الطاف بلوچ تے میرا یوٹیوب چینل تے جنہ سارے چینل کو سبسکرائب نہیں کیتا سارے چینل کو سبسکرائب کر کے نو تے ولا شروع کرنے آئی دی مزیدار ویڈیو تے یار ایک نواں ایشو آیا وا یوٹیوب تے تقریباً لوگ ویلے منڈے محمد شہزاد کے خلاف ویڈیو بنائی پین تے جیلے بھی یوٹیوب تو اساں اوپن کروں جیلے بھی کروں تو کوئی نہ کوئی ویڈیو ان خلاف ہی پی ہوندی یار وہ ایک وڈا یوٹیوبر ہے تساں کو ملن ویندے وے تو کو نہیں بھی مل سکدا تا اون دی کوئی وجوہات ہو سی تساں کیمرہ چا کے بج پوندے اون دا گاؤں ہے اون دا گھر ہے لوگ ان کو پوچھدے ہو سن بھئی یار اے تیری وجہ نال بندے آنے تے ویڈیو بنانے تے لازمی گال ہے کیونکہ دیہات دا ماحول ہے تو اتھا بندے ایویں ودے ہونے کوئی پڑھدے دا ایشو نہیں ہوندا لیکن جلے ویڈیو بندی پی ہوتا وات مجبورانی گاؤں والوں کو آدھے ہو سن بھئی یار اے فین تیرے ملن والے تے کیمرے چاہیے ودے ہونے تے ویڈیو بنانے تے اے آخر زنانی ودی ہونے بغیر بچے ہی ودے ہونے تے بندے کو تکلیف تے تھیندی اس وجہ نال تے او تھا کو آدھے پہ اگر میرے کو ملن نہ ہو تو میں نے پہلے رابطہ کر کے کرو تو لازمی گال ہے رابطہ کر کے انہوں نے گیا کرو کل ہی میں ویڈیو چلے پیا ہم یوٹیوب چلے پیا ہم تے کل ہی بنے دا بیان آندا پیا تقریباً 40-42 منٹ دی ویڈیو بنائی پی آئی تے او آدا پہ گیا وتا اتھا چوک منڈے گیا او جا دکھائی تے بندہ کو انٹرویو گدا تے اتھا کچھ لوکاں کو پوچھا ہی پہ ویلے منڈے دا کیرا گھر تے حالانکہ کو گھر دا پتہ بھی کون آئی ایک تا بندہ کہنے کو ملن ویندے بندے کو ٹائم گھندا یار میں تے کو ملن آندا پیا میں تو ٹائم دے او کو ٹائم دا پتہ بھی کون آئی میں کو ٹائم کو نہیں سکیدا کو گھر دا پتہ کون تقریباً گھر دا پتہ تو ہونا چاہیے میرا کہ شہزاد گھر ہے کوئی نہیں تقریباً وہ آئے تو 3-4-5 ورن پہلے 10-12 ورن دا وزٹ کر رہے سوات لاہور اسلام آباد پشاور سائڈ تے گئے تا تکلیف تو بندے کو ہوندی ہے نا گھر تھوک پتے ویڈیو دے دے وے گھر کوئی نہیں ودا تے وات تساں منہ چا کے لگے ویندے وے تے تساں اے اپنا آپ خیال رکھا کرو تے لازمی گل تو کو دے میں انسٹاگرام تے میں نے رابطہ کر کے کرو تو تساں ایویں چھوٹ ویندے وے تے وات اوندا گناہ تو کون تو اپنا گناہ ہے نا تساں اون دے کولو ٹائم گھن کے بعد ہی ونجو تے باقی اگر سا کو نہیں بھی ملدا تے یار اون دی آپ دل دی گال ہے نہیں جو ملدا اساں کیا کرو ول چلو پہی گال منے نے پیسے بھی گھندے تا اس محنت کیتی ہے وہ بھی سارے چھوٹا یوٹیوبر ہے کہ وہ دستی انہیں 5 لاکھ تک 5 لاکھ سبسکرائبر تو نہیں تھا کہ جلدی اس بھی ایک دو کو شروع تھی ہے اساں بھی تھوں کو شروع تھا انشاءاللہ اساں محنت کرے سوں تے اساں کامیاب ہو سوں تے باقی اساں ساک پتہ بھی اساں ہو وجنا ہے چھوٹے یوٹیوبر پہلے آدھے ہیں بھئی یار اساں کامیاب تھی گئے تے ان نہ کرے تے اون نہ کرے لوگ کو بعد ہی بدل وینے کیونکہ ساک اس گال دا علم ہے کترے کو اونچا ونے اتری لیول تے آ ونے تا بعد بندے بدل وینے بندے تھوڑا غرور یا انشاءاللہ تو ساری ویڈیو کو پورا دیکھنا ساری ویڈیو کمنٹ کرنا لائک کرنا شیئر کرنا اگر اساں کوئی ویلے مڑے کے خلاف گال بنائے تو سٹرائک ساک مار سکتے ساری ویڈیو ڈیلیٹ بھی کرا سکتے اس بہت سارے یوٹیوبراں نے کرائی بھی ہے تو ان دا حق بھی بنتا ہے کیونکہ ان دے خلاف گال نہیں تھیاں پین تا اساں یہ کام نہیں کرنا کہ خلاف ویڈیو نہیں بناونی اساں اپنے کنیکٹ تے ویڈیو بناونی تاں اساں کامیاب ہو انشاءاللہ تے اساں ایک دوسرے سپورٹ کرے سو تاں بھی اساں کامیاب ہونے سے ایویں نہیں کامیاب ہونے ایک بندے خلاف گال نہیں بنا کے ویوز گننا سبسکرائبر گننا انہیں سے کداں بھی کامیاب نہ ہو سوں ساکو 100-200 مل ویسے لیکن بعد ساری ایوریج ڈاؤن تھی ویسے تے اساں اپنے کنیکٹ تے جتنی محنت کرے سوں اتنی بھی اساں کامیاب رہے انشاءاللہ تا ویلے منڈے دے بارے بہت گالیاں تھی گئی اساں تو چل کے اپنے علاقے دے انشاءاللہ ماحول وکھانے تے بہت پیارا ماحول ہے تے این سائڈ تے سورج کافی بھی تیز دھوپ نہ دکھدا پہ سورج تو سامنے نظر آندے پیا اسی تے انشاءاللہ تساں نال رہنا تو اپنا ماحول وکھانے تے جڑا سا کام شام کرنا اساں تو کو وکھانے سب تو پہلے اساں جڑا کام کرنا تو کو دکھانے کہ اساں کیڑا کام کرنا ہے اے پئی سامنے منڈی اتھا کو سامنے نظر آندی پئی اسی منڈی پئی اساں اتھا سارے شمسی والے پلیٹاں لگی ہوئیاں تے اساں بور گدا پٹ ہن تلے پوزیشن پئی نے سریے پین اٹاں پین تے ایندی اساں کھدائی کرے سوں تو دکھائے سو انشاءاللہ بسارا کتنا ٹائم لگدا ہے تے اساں کو کیویں پٹے انشاءاللہ تو سارے نہ رہنے تو ہن میں ویندا پیا کروں کئی تے ہولا چاہنا تے ایک پٹے نے انشاءاللہ تو کو چل کے سارا ماحول اساں وکھائے سوں